بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایران دی جنگ دی وجہ توں دنیا دی 20% تیل دی سپلائی متاثر ہوئی اے تے ساری دنیا چ تیل مہنگا ہو گیا اے، ہر شے مہنگی ہو گئی اے۔ یو کے دے وچ وی 10 پاؤنڈ ودھ گیا اے۔ OPEC controls around 40% of global oil production. China controls 90% of refined rare earth production. تے جیہڑی اگلی ٹیکنالوجی اے نا، اوہ ریئر ارتھ اے۔ جنج اے اوپیک جیہڑی اے تیل پیدا کرن والے ملک نیں، 40% تیل پیدا کردے نیں تے دنیا دے وچ تیل دی قیمت دا تعین ایہہ کردے نیں۔ انج ریئر ارتھ 90% چین دے وچ جیہڑا نا اوہ ریفائن ہوندا اے، صاف ہوندا اے۔ 70% چین پیدا کردا اے تے صفائی واسطے 90% جاندا اے چین دے وچ تے 11% صرف امریکہ پیدا کردا اے۔ تے جیہڑے ریئر ارتھ نیں نا، الیکٹرک کاراں چ پیندے نیں، جہازاں چ پیندے نیں، میزائلاں چ پیندے نیں، ہر شے جیہڑی اگوں الیکٹرک ٹیکنالوجی آ رہی اے نا، اوہدے چ پیندے نیں۔ تے چین طے کرے گا اوہدا، اوہدی قیمت طے کرے گا۔ تیل دی سپلائی جیوں جیوں متاثر ہونی اے، دنیا نے اونی تیزی نال الیکٹرک کاراں ول اور الیکٹرانکس ول جانا اے، سولر پینلاں ول جانا اے۔ جنج امریکہ دا قبضہ سی نا تیل والے ملکاں تے پچھلی صدی چ، ہن اگلی صدی دی، اگلی 30-40 سال دی جیہڑی ٹیکنالوجی اے نا اگلی صدی دی، اوہدے اتے چین دا قبضہ اے 90%۔ امریکہ چاہ کے وی اوہدا ہولڈ نہیں تروڑ سکدا۔ لیکن پاکستانی قوم دے ذہناں دے اتے ہالے تک انگریز اور انگریزی دا قبضہ اے اور امریکہ نوں ہورے اوہ کی سمجھدے نیں۔ چین کنج اگے لنگھ گیا؟ اوہنے اپنی قوم نوں اپنی زبان دے وچ پڑھا کے، اوہناں نے 1 ارب لوکاں نوں ہنر سکھا کے، تسیں 25 کروڑ لوکاں نوں جے ہنر سکھانا اے تے انگریزی تے تسیں اوہناں نوں سکھا نہیں سکدے۔ 77 سال چ وی نہیں سکھا سکے، اگلے 100 سال چ وی نہیں سکھا پاؤ گے۔ تے بہتر ایہہ وے کہ اوہناں نوں موبائل اوہناں دی زبان دے وچ دیو، ایپاں اوہناں دی زبان چ دیو، کمپیوٹر اوہناں دی زبان چ دیو، اوہناں نوں ہر چیز چلانا سکھاؤ۔ پاکستان دے وچ 15-16 کروڑ لوک موبائل نہیں چلا سکدے، لوک فون نہیں کر سکدے، ایپاں چلانا تے دور دی گل اے۔ ایپاں دے اتے صرف اوہ گندیاں چیزاں ویکھ سکدے نیں، کوئی کم دی شے نہیں ویکھ سکدے۔ ایپاں نے اوہناں نوں گھیرا پایا، اوہناں نوں کسٹمائزیشن دا نہیں پتا۔ تسیں اپنی قوم نوں جاہل رکھ کے حملیاں دے تھلے چھڈے آ۔ تے جیہڑیاں قوماں علم والیاں نیں، اوہناں اپنی قوماں نوں محفوظ کیتا، اوہناں نوں ہنر تے لایا۔ اوہناں دی ایپاں دے وچ ایہہ پورنوگرافک اور گندا مٹیریل آؤندا ای نہیں چین دیاں ایپاں دے وچ۔ اوتھے سارا کوئی نہ کوئی ہنر سکھان والا مٹیریل اوہناں دے سامنے ہوندا اے۔ تے مستقبل چین دا اے، تے چین کولوں جنہاں لوکاں نے سکھ لینا اے، مستقبل اوہناں دا اے۔ جنہاں نے امریکہ اور امریکہ دی زبان انگریزی دی غلامی کردیاں رہنا اے، اوہناں ساڈے ہار دنیا تے کھجل ہوندیاں رہنا اے۔ ویڈیو چنگی لگے تے سانجھی کرو۔